تو اب میں بلا تمہید مفصل خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے آج کی اس محفل کے، آج کی اس بزم کے مہمان خصوصی میری مراد شہزادہ اہل حدیث، ترجمان مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد عبد الماجد معاذ صاحب، ان کی خدمت میں التماس کرتا ہوں کہ وہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ حضرت مولانا قاری عبد الماجد معاذ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ تیرے میرے مالک نے یوسف نو حسن و جمال دیتا، تیرے میرے مالک نے یوسف نو حسن و جمال دیتا، داؤد نو سہنی آواز دیتی، سلیمان نو تخت کمال دیتا، تے کیتی شان بلند عیسیٰ دی، کیتی شان بلند عیسیٰ دی، ہر معجزہ موسیٰ نو کمال دیتا، تے جدوں ساڈی واری آئی یارو، جدوں ساڈی واری آئی یارو، سانو آمینہ مائی دا لال دیتا۔ سامعین کرام حضرات و احباب، اللہ پاک دی مختصر حمد و ثنا، جڑا ساری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، انگنت لا تعداد و سلام امام الانبیاء جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ حضرات محترم، نہایت ہی مسرت دی بات ہے کہ تسا احباب دے اس گاؤں دے اندر دوسری مرتبہ تسا احباب دی دعوت بڑی پیار بری حاضری ہے۔ اللہ کو دعا اللہ اس مختصر وقت دے اندر سادہ اس تیرے عظیم گھر دے اندر بیٹھنا، اتھے قرآن سننا، مصطفیٰ دا فرمان سننا، ساڑھے واسطے توشہ آخرت بنا، اور اس جگہ تے بیٹھ کر کے جو کچھ سنیے سنائیے، کنا دے ذائقے دے نال نال کما حقہو عمل کرنے دی توفیق عطا فرما۔ حضرات، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات طیبہ اس حضرت انسان واسطے کامل رہبر اور کامل رہنما اصول ہے۔ پیغمبر اعظم دی زندگی دا ہر پہلو اللہ نے ساڑھے واسطے اسوہ حسنہ بنایا۔ پیارے پیغمبر دی زندگی دا ہر گوشہ
ساڑھے واسطے نمونہ حیات. اگر اسی اپنی زندگی تے غور کریے، ہر انسان بالعموم اور ہر مسلمان بالخصوص کسی نہ کسی پریشانی دے اندر، کسی نہ کسی بیماری اور ازمائش دے اندر مبتلا ہے، الا ماشاءاللہ. اگر انہاں بیماریاں، ازمائشاں اور پریشانیاں دے اسباب، وجوہات اور انہاں دی علت دے اوپر غور کیتا جائے کہ آخر کیوں، تے اسی اس نتیجے تے پہنچنے ہیں کہ باصیت مسلمان اسا اللہ دا قرآن اور مصطفیٰ دے فرمان تو منہ موڑیا، نتیجتاً اللہ نے یہ پریشانیاں ازمائشاں ساڈا مقدر بنا چھڑی. اور حضرات یہ بات بھی پیش نظر رہ جائے کہ باصیت انسان ساڈا حق بندا ہے کہ اپنی ہر مشکل دی مشکل کشائی، اپنی ہر حاجت دی حاجت روائی، اپنی ہر قسم دی بگڑی بنان واسطے، اولاد دا سوال کرنے واسطے، پریشانیاں تو نجات حاصل کرنے واسطے کیڑا دروازہ کھٹکھٹانا. یار اچھی بولو. مولانا ظہیر احمد ظہیر صاحب ماشاءاللہ پورے جوش و خروش دے نال توانو جناب تڑپا کے گئے نے، تے تواڈا حق بندا ہے کہ انہاں دے جوش دا فائدہ مینوں بھی دیو، تے اسے تسلسل دے نال ہی میرا ذرا جڑیاں گزارشات نے سنو، ذرا اچھی ساری کہہ دیو سبحان اللہ. میں عرض کر رہا سا باصیت انسان ساڈا حق بندا ہے مشکل کشائی اور حاجت روائی واسطے کیڑو پکارنا صرف پروردگار عالم اللہ وحدہ لا شریک. اور باصیت مسلمان ساڈا یہ حق بندا ہے کہ ہر قسم دی رہبری، ہر قسم دی رہنمائی واسطے رہبر و رہنما صرف اور صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو منیا جائے، اور پیغمبر دی سیرت طیبات کما حکمل کیتا جائے. تو حضرات جتھے اسی پیارے پیغمبر دی سیرت دا تذکرہ سننے تے میرے پیغمبر دی سیرت دے گوشیاں چوں ایک گوشہ ہے کہ میرے پیغمبر نے اپنی حیات طیبہ کیویں گزاری. میرے پیغمبر دی 63 سالہ زندگی دا مکی دور اور میرے پیغمبر دا مدنی دور، میرے پیغمبر دی ساری حیات طیبات دے اندر میرے پیغمبر دا کردار کیسا، میرے پیغمبر دے لوگاں دے نال رویے کیسے، میرا پیغمبر دوستاں دے نال کیویں ملن والے، دشمناں دے نال میرے پیغمبر دا کردار کیسا، اپنے دے نال، غیراں دے نال، اپنی اولاد دے نال اور اپنے اصحاب دے نال میرے مصطفیٰ دا کردار اور میرے مصطفیٰ دا رویہ کیسا. بس آج دے اس مختصر وقت دے اندر پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چند رویاں دا تذکرہ کرانگا، تسی احباب دی محبت دا حصول حاصل ہوئے. اللہ کو دعا ہے اللہ جو کئی عمل کرنے دی توفیق عطا فرما. پیارے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والے قرآن دی تلاوت سماعت فرمائی. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد درود پڑھیے، ضرور پڑھیے مگر مسنون پڑھیے. امام کائنات سید کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. میں تے کہنا چاہنا خدا دی قسمیں شاید دا ڈرم پیا ہوئے نا، مٹھی تو مٹھی مٹھیائی بھی اتنی مٹھے والی نہیں جتنا اللہ نے اپنا قرآن میرے مصطفیٰ دے سینہ ترت نازل فرما چھڑے. ویکھے نا کتنی شرینیاں
اللہ دے قرآن دے اندر اللہ نے بڑا چھڑیاں نے کائنات دے رب دا قرآن شان میرے پیغمبر دا فرمایا سونے محبوبا اِنَّا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ میرے رب دے قرآن دا دوسرا مقام شان میرے پیغمبر دا فرمایا وما ارسلناکا الا رحمتا للعالمین۔ قرآن دا تیسرا مقام شان میرے پیغمبر دا فرمایا فَبِمَا رحمت من اللہ لنت لہم وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ میرے رب دا قرآن میرے پیغمبر دی عظمت بیان کردہ پہ آئے نا اللہ نے میرے پیغمبر دا رویہ کتنا عظیم و شان بنا چھڑے فرمایا سونے محبوبا اسا تھواڈے دل نو بڑی نرم فرما چھڑے سونے محبوبا کائنات رب نے تینو نرم مزاج بنا چھڑے سونے محبوبا یہ تیرے دل دی نرمی ہے نا روم تو آن والا آیا یہ صہیب آ کر کے تیرا غلام بن گیا حبشے تو آن والا بلال آیا آ کر کے تیرا غلام بن گیا تپتی ریت چل کر کے اپنا جسم چھلنی کروانا گوارا کر لیا اپنی جانا دا نظرانہ پیش کرنا گوارا کر لیا لیکن سونے محبوبا یہ تیرا نرم مزاج ہونا کتنی عظمتہ والا ہے نا جیڑا کولا گیا میرے محبوب دا بن کے رہ گیا جیڑا میرے پیغمبر دی مجلس دے اندر بیٹھ گیا اللہ دی رحمت دے نال میرے پیغمبر دا ہو کر کے رہ گیا منو ایک بات پیارے پیغمبر دی حدیث یاد آئی نا تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میری عظمت دے شان کیا ہے کائنات رب نے مینو ادوں دا خاتم النبیین بنایا ہے جدو جد الانبیاء آدم دی مٹی ہلے گوئی ہوئی سی پیارے پیغمبر نے فرمایا میرے صحابہ توانو میں اپنی ابتدا دے بارے نہ دسا جی حضور ضرور بتلائیے فرمایا میرے صحابہ اللہ نے مینو میرے باپ ابراہیم دیاں دعاواں دا نتیجہ بنا کر کے بھیجے ہے اللہ نے مینو سیدنا عیسیٰ دی بشارت بنا کر کے بھیجے ہے میں محمد دی شان ہے اللہ نے مینو ماں آمینہ دے خواب دی تعبیر بنا چھڑے ہے کیڑی ماں آمینہ دی خواب جیڑی میرے پیغمبر دی پیدائش دے ویلے اما آمینہ نے ویکھے آنا ایک روشنی ماں آمینہ دے پیٹ مبارک جو نکلی ہے نا ایسی روشنی ہے جڑے شام دے محلہ نو روشن فرما چھڑے اللہ اکبر کبیرہ حضور آئے تو سر آفرین شپا گئی دنیا حضور آئے تو سر آفرین شپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا سوتے چہروں کا زنگ اترا سوتے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا
دا قرآن فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ اکبر کبیرہ رویے میرے پیغمبر دے بیان کرنا چاہنا تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا رویہ کیسا اللہ دے نال میرے پیغمبر دا رویہ کتنا پیارا تیری تے میری ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ سب کہو رضی اللہ تعالیٰ عنہ کون امی عائشہ میرے پیغمبر دی عزت امی عائشہ قیامت دیاں دیواراں تک آن والے مومنہ دی ماں سیدہ عائشہ کون عائشہ تیری تے میری ماں عائشہ کون عائشہ جدے حجرے نو کائنات رب نے اپنے نزول قرآن دا مرکز بنا چھڑے پھر میں کیوں نارزہ لا چھڑا عرشہ اتو مولا نے لوگوں دیتیاں گوائیاں نے میری تے تیری اماں عائشہ دی بڑی محبت دے نال سن دے جانا عرشہ اتو مولا نے لوگوں دیتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے پیغمبر دی بیوی مومنہ دی ماں اماں عائشہ صدیقہ عرشہ اتو مولا نے لوگوں دیتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا اپنی اماں دی عظمت دا تذکرہ کر رہے ہیں محبت دا اظہار کر دے اچھی کہہ دے سبحان اللہ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا میرے پیارے پیغمبر مدینے دے اندر تشریف لے کر کے آئے بچیاں میرے پیغمبر دا دیدار کرن واسطے حیرت نال بچیاں حیرت نال پوچھ دیاں سن انصار مدینہ دیاں بچیاں حیرت نال پوچھ دیاں سن انصار مدینہ دیاں نی عائشہ تیرے سردہ نی عائشہ تیرے سردہ سردار بڑا سونا اللہ اکبر کبیرہ تیری تے میری اماں جان اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے سر دا تاج محمد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا رویہ اماں جان فرماندیاں نے آقا علیہ السلام ساری ساری رات رب دا قرآن پڑھتے جانے میرے لمبے لمبے سجدے کا ایک دن پیارے پیر مبارک میرے مصطفیٰ دے پیر مبارک میں سوال کر چھڑے آقا جی کائنات رب نے تھوانو معصوم فرمائے توجہ میری طرف پیارے پیغمبر دے رویہ تذکرہ کلمہ میرے مصطفیٰ دا پڑے محبت دا دعویٰ میرے مصطفیٰ نل کرنا ہے نا عشق دا دعویٰ میرے پیغمبر دے
دے نال کرنے آ جا کردار میرے مصطفیٰ جیسا بنا لے آ جا رویہ میرے پیغمبر جیسا بنا لے میرے پیغمبر دا رویہ نوٹ کر دے جانا اماں جی فرماندے نے میرے پیغمبر دے پیر مبارک سج گئے میں پیارے پیغمبر کو سوال کیتا آقا جی ساری ساری رات قیام کر دے رہ جاندے ہو ساری ساری رات سجدے کر دے رہ جاندے ہو ساری ساری رات توبہ استغفار کر دے رہ جاندے ہو کائنات رب نے توانو معصوم من الخطا پیدا فرمائے قد غفر اللہ لکا سونیا محبوبہ توانو تے معصوم من الخطا پیدا فرمائے اتنیاں لمبیاں لمبیاں عبادتاں کیوں کر دے ہو کردار میرے پیغمبر دا اللہ اکبر کبیرہ رویہ میرے مصطفیٰ دا پیارے پیغمبر دی زبان نبوت نے جنبش کی تھی آقا فرمایا میری عائشہ افلا اکون عبدا شکورا میری عائشہ میں اپنے رب دا شکر کیوں نہ کرا جس رب نے مکے دے یتیم محمد نو نبیاں دا امام بنا چھڑے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دا رویہ کتنا پیارا ہے نا ساری ساری رات عبادتہ میرے پیغمبر نے کر چھڑیاں رویہ ساری رات میرے پیغمبر دی مسلح تے گزر جان والی اتنیاں عبادتہ کائنات رب دا قرآن فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے پیغمبر دا رویہ کیسا کٹن راتاں مسلح تے کٹن راتاں مسلح تے کلوتیاں پیر سج جاون خدا کے نہ جاگتنا خدا کے نہ جاگتنا عبادت ہو جائیو او لکھن دشمن دی تعریفاں لکھن دشمن دی تعریفاں لیاقت ہو جائیو نبی سارے مقتدی ہو میرا پیغمبر نبی سارے مقتدی ہو امامت ہو جائیو میرے پیغمبر دا رویہ بند کرا دے رویہ میرے پیغمبر دا آقا علیہ السلام دیا راتاں مسلح تے گزرن والیاں میرا پیغمبر شب زندہ دار میرا پیغمبر تہجد گزار حضرات اے ہے میرے مصطفیٰ دا رویہ کائنات دے پروردگار دینا اور اساں بھی غور کریے چھوٹیاں چھوٹیاں باتاں تے نکے بننے کھالے پہلی تے غور کرنے والوں آؤ میرے پیغمبر دے رویے تے غور کیجئے میرا مصطفیٰ ساری ساری رات جاگ کے رب نو منانوا اور ساڑھا رویہ کیا ہے ساڑھیاں راتاں ٹی وی دے آگے ساڑھیاں راتاں چوکاں دے اندر ساڑھیاں راتاں چوٹ اور چگلی دے اندر گزر رہیاں نے جبکہ کلمہ اس محمد الرسول اللہ دا پڑے جے دیاں راتاں مسلح تے گزرن والیاں جیڑا ساری ساری رات اللہ کو توبہ استغفار کر تو حضرات ثابت کیا ہوئے اگر اپنی پریشانیاں دا حل اگر اپنی مجبوریاں تو نجات اگر بیماریاں تو نجات اور ازمیشہ تو نجات چاہتے ہو آئیے میرے مصطفیٰ دا رویہ اپنائیے کائنات کے پروردگار دے نال
اپنے تعلق نو مضبوط کیجئے رب دے گھر دے اندر کھڑا ہو کر کے دعویٰ کر رہے ہیں جدو تھوڑا تعلق رب دے نال مضبوط ہو جائے گا رویہ میرے مصطفیٰ جیسا ہو جائے گا کائنات دا رب تھوڑیاں پریشانیاں بھی دور کرے گا عرش برید و رحمتیاں بارشاں بھی نازل فرما میرے پیغمبر دا رویہ کائنات دے پروردگار دے نال بڑا ہی مضبوط ہے اللہ کو دعا کیجئے اللہ سانو بھی اپنے رویے مصطفیٰ جیسے بنانے دی توفیق عطا آگے چلیے میرے پیغمبر دے رویے دا دوسرا عظیم الشان مظہر میرے مصطفیٰ رب دے قرآن دے نال بھی بڑا مضبوط تعلق رکھنے والا میرے محمد دا اس قرآن دے نال بھی تعلق بڑا گہرا ہے جڑا قرآن رب نے میرے مصطفیٰ دے سینہ پاک سے نازل فرما آئیے تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد امام کائنات سید کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دے ایک دن میں مسجد دے اندر بیٹھا قرآن دی تلاوت پیا کرنا کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئے میرے کول آ کر کے بیٹھ گئے آ کر کے میرے پیغمبر نے آرڈر فرمایا عبداللہ قرآن دیاں تلاوتاں کر میں محمد قرآن سننا چاہنا حضرت عبداللہ بیان کر دینے میں کائنات امام کو لو سوال کیتا سونیا محبوبہ میں قرآن دیاں تلاوتاں کراں جبکہ قرآن تیرا اپنے تھواڈے سینہ تھرت نازل فرمائے سونیا محبوبہ میں قرآن دیاں تلاوتاں کراں جبکہ قرآن تے تھواڈے اتے اللہ نے نازل فرمائے سن میرے ویرا غور کر دے جانا رویہ میرے پیغمبر دا کردار میرے مصطفیٰ دا آج مسجد دے اندر بیٹھ کر کے ضائع نہ ہو جائے ظہیر کچی صاحب بھی بیان کر چکے میں اپنے ٹائم دے اندر چلا جاواں گا باقی میرے دوست علماء بھی آ کر کے بیان کرنگے سارے مولویاں دیاں تقریراں یاد نہیں رہ سکتیاں ایک گل بننے لے کے چلا جائینا کائنات دے ربا ایک قرآن دا خادم تے قرآن دا کاری آیا سی راتی ایک بیان کر کے گیا ہے ایک جناب کردار مصطفیٰ جیسا بنائے ایک کوئی گل دسیے اپنا رویہ پیغمبر جیسا بنا لینے کائنات دے ربا فجر دی نماز پڑھ کے دعا کرنا پیا اللہ اپنے نال بھی رویہ مصطفیٰ جیسا بنا دے قرآن دے نال بھی رویہ میرے مصطفیٰ جیسا بنا دے اللہ اکبر کبیرہ عبداللہ بن مسعود فرمان دینے پیارے پیغمبر جی میں قرآن پڑھا جبکہ قرآن تیرا اپنے تھواڈے سینے تے نازل فرمایا جی عبداللہ میرا دل کرتا ہے تو قرآن پڑھتا جائے میں قرآن سندا جاؤں کی رویہ عبداللہ تو قرآن پڑھتا جاویں میں قرآن سندا جاؤں اللہ اکبر کبیرہ کیڑے پیارے پیغمبر او میرا سوہنا پیغمبر جنوں کائنات رب نے شاف معاشر بنا چھڑے کیڑا میرا پیغمبر جنوں رب نے ساکی ایک کوثر بنا چھڑے کیڑا میرا پیغمبر جنوں رب نے امام الانبیاء بنا چھڑے کیڑا میرا پیغمبر جے دے بارے کائنات رب نے فرمایا ما کان محمد ما کان محمد خدا دی قسم سڑپ کر کے رہ جا آج سونے دا کلمہ پڑھ کے مان کرنا پہ آج میرے مصطفیٰ دا امتی بن کے جنت دا سرٹیفکیٹ ہاتھ میں چلئی پھرنے کدی غور تے کر اپنے کردار تے کدی غور تے کرنا اپنے رویہ تے کیسے تیرے رویے نے کیوں زور دے رہا میری بات یاد رہ جائے کیڑا سوہنا پیغمبر کائنات رب دا قرآن فرمایا ما کان محمدun ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے رب نے میرے پیغمبر نو نبیاں دا امام بھی بنائے
اللہ نے میرے مصطفیٰ نو خاتم الانبیاء بھی بنا چھڑے اللہ اکبر کبیرہ تے میرے پیغمبر دا رویہ کیا ہے فرمایا عبداللہ میں نبیاں دے امام محمد دا دل کردہ ہے تو قرآن پڑھتا جاویں میں تیرے سامنے بیٹھ کے سندا جاویں اے میرے پیغمبر دا رویہ تے اپنے رویے تے غور کریے ایمانداری دے نال دس میرے سمیت چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے میرے جوان ویر تے چھوٹے بچے بھی بیٹھے نے تواڈے وچوں کسے نے آ کر کے میرے بھائی قاری اشرف کولوں سوال کیتا ہوئے قاری جی اج قرآن دی تلاوت کرو دل بڑا ہی بے چین غور کرو میرے بھائی جلسے دے اندر آکے تے مولویاں دے شیر مٹھاس نہیں یہ تربیتی ورکشاپ نے غور کیجئے اگر کوئی 10 سال گزار چکا ہے 50 سال گزار چکا ہے 70 سال گزار چکا ہے میرے سمیت درد دل لے کر کے آیا ہلے ڈلے بیران دا کچھ نہیں گیا جیڑی گزر گئی ہلے بھی رب نال تعلق مضبوط کیجئے قرآن دے نال تعلق مضبوط کیجئے کائنات دا رب اینا تعلقات دی وجہ تو تھوڑیاں پریشانیاں آپ ہی دور فرما کدی آکے قاری اشرف نو کیا قاری جی قرآن سناؤ آج بڑا پریشان حضرات سوال کیجئے اور میں اپنے کولو نہیں کائنات دے رب دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا ساڑھے مہمان لاہور تو تشریف لے کر کے آئے محترم بلال صاحب کیا لئے ٹھیک ٹھاک اسی انہاں نو اہلاً و سہلاً مرحبا کہنے بس انہاں دی آمد دا انتظار تھی تھوڑیاں جیاں گزارشات تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لکھوار صلی اللہ علیہ وسلم فرمایا عبداللہ تو قرآن پڑھدا جا میرا دل کردہ سندا جاواں حضرت عبداللہ فرمان دینے میں قرآن دیاں تلاوتاں پڑھنیاں کرنیاں شروع کر دیتیاں غور کر دے جانا توجہ میری طرف دیدار کیجئے حضرت صاحب دا دیدار کیجئے توجہ میری طرف بنائیے امام کائنات نے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر چھڑیاں نبیان دا امام محمد قرآن دی تلاوت سن رہے آئے نا ختم نبوت دا علمبردار تیرا تے میرا سونا پیغمبر قرآن دی تلاوت سندا پہ قرآن دے نال تعلق میرے پیغمبر دا کتنا مضبوط ہے رویہ میرے مصطفیٰ دا کتنا پیار ہے حضرت عبداللہ بن مسعود فرمان دینے میں قرآن پڑھ دیاں اس آیت پہنچے آنا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا عبداللہ بن مسعود فرمان دینے میں قرآن پڑھ دیا اس مقام تے پہنچے آنا میں ویکھیا میرے محمد قرآن سنی جا رہے نے اکھیاں چوان سو بہائی جا رہے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دا رویہ قرآن دے نال کتنا مضبوط ہے حضرات میں کہنا کی چانا آج تیری اس مسجد دے اندر تیری مسجد دا امام قرآن سنائے سارے کہندے نے بڑا ہی پیارا قرآن پڑھیا گیا ہے کیوں جو قرآن تے ہے ہی بڑی پیاری کتاب ہے یہ دے بارے کائنات رب نے فرما چھڑیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ اکبر کبیرہ میں کی بیان کرنا چاہنا تیری مسجد دا قاری قرآن پڑھے تو آشا شکار اٹھے نا تیرے گھر دے اندر قرآن دا چھوٹا دیا قاری بچہ قرآن دیا تلاوت کرے تے بڑا بہترین کہنا ہے نا لیکن اے قرآن کون پڑھتا پہ ہے میرے پیغمبر دا صحابی پڑھتا پہ ہے سندہ کون ہے یہ دے سینہ پاک دے کائنات رب نے اپنا قرآن نازل فرما چھڑے ہے میرے پیغمبر دا صحابی
عبداللہ بن مسعود قرآن پڑھدا پہ او صحابی جے دے بارے کائنات دے رب نے رضامندی دے سرٹیفکیٹ عطا فرما چھڈے کون صحابہ میرے پیغمبر دی فوج دے فوجی صحابہ میرے پیغمبر دے جری صحابہ میرے پیغمبر دے جان نچھاور کرن والے صحابہ میرے پیغمبر دی سنت دے گواہ صحابہ میرے پیغمبر دے جان نثار کرن والے صحابہ پھر میں صحابہ دی عظمت بیان کرا نبی دے صحابہ چمک دے ستارے نبی دے صحابہ چمک دے ستارے چمک دے ستارے راہ پر ہمارے نبی دیاں فوجا کی تاران دے ساتھی سفر غزر دے او مزاران دے ساتھی او لیلان دے ساتھی ناران دے ساتھی او لیلان دے ساتھی ناران دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی اللہ اکبر کبیرہ اللہ پاک دا قرآن فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین میں کی عرض کر چکا ہوں میرے پیغمبر دا رویہ میرے پیغمبر دا تعلق اللہ دے نال بھی مضبوط سی میرے مصطفیٰ دا تعلق قرآن دے نال بھی بڑا مضبوط اور آئیے میرے پیغمبر دی سیرت دا ایک اور گوشہ سنا کر کے اجازت چاہوں گا اللہ نے میرے پیغمبر نو اتنی شانہ والا بڑھائے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ توجہ یار میری طرف وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سونے ہمیں بے باسا توانو دعا جہانہ واسطے رحمت بنا اور کیسا رحیم کیسا محبت کرنے والا بڑھائے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ سونے محبوبہ تیری سیرت عظیم الشان گوشہ ہے کہ کائنات دے رب نے تیرے دل نو نرم فرما چھتے آؤ بھائی سخت دلی ختم کر دیجئے اپنے سکے ماں جائے ویران دے نال مرن جین ختم کرنے والو آؤ اپنے دلانو نرم کر لیجئے اور کیسا نرم کیتا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک نو آج سنیے تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی پیارے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے پیارے پیغمبر فرمایا ابو ہریرہ آج پریشان نظر آ رہے کی پریشانیاں بڑھ گئیاں فرمایا جی حضور بڑی پریشانی بڑھ گئی پریشان ہو گیا کیا پریشانی ہے فرمایا آقا جی میری ماں نے لے تواڈا کلمہ نہیں پڑھیا آج میں اپنی ماں نو دعوت توحید دیتی ہے نا تواڈی دعوت دا پیغام ہونا تک پہنچائے میری ماں نے دعوت قبول کرنا تے دور دی گالے تواڈے بارے مندہ بولنا شروع کر چھڑے تواڈا کلمہ پڑھنا تے دور دی گال ہے تواڈے بارے تبرہ کرنا شروع کر چھڑے آئے آقا جی میں تواڈے کو درخواست لے کر کے آیا میری ماں واسطے دعا کر دیو کائنات رب میری ماں نو ہدایت عطا فرما کی درخواست لے کر کے ایسا بھی سونے میری ماں تو آڈے تے تبرہ کر رہی ہے مندہ بول رہی ہے گالی گلوچ کر رہی ہے حضور میری ماں واسطے دعا کرو اور میری ماں نو ہدایت عطا کر دے وے اے میں رویہ کیدا بیان کر رہے ہیں کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آج دے امتی دا رویہ کیسا ہے میرے سمیت تو آڈے اس پنڈ دا ماڑے تو ماڑا بھی کیوں نہ ہوئے مجال ہے کوئی سانو گال کٹ کے تے زندہ کر چلا جائے اور کچھ نہ کر سکے کم سے کم بلوچ لوگوں سر تے ضرور پاڑ دے
یہ ساڑھے رویے نے اللہ میری توبہ اللہ میری توبہ حضرات اے اپنے رویہ نو بدل لیجئے جس محمد دا کلمہ پڑھے مصطفیٰ دا رویہ نوٹ کیجئے صحابی بیان کرتا ہے حضور میری ماں تواڈے بارے تبرہ کر رہی ہے ماڑا بول رہی ہے لیکن حضور میں درخواست لے کر کے آیا میری ماں واسطے دعا کرو اللہ میری ماں نو ہدایت عطا اللہ اور میرے پیغمبر دی شان کیا ہے تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان تے مقام کیا ہے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ سونیا محبوبہ اسا تھواڈے دل نو نرم کر چھڑے ابو ہریرہ فرمایا سونیا محبوبہ میری ماں واسطے دعا کر دیو کائنات رب میری ماں نو ہدایت عطا کر دے میرے پیغمبر نے کوئی گال نہیں کی تھی میرے پیغمبر نے اپنے پیارے تے سونے ہتھاں نو نبوت والے ہتھاں نو اٹھایا کائنات رب کو دعاواں کرنیاں شروع کر چھڑیاں اللہم اہدی ابی ہریرہ کائنات دے ربا میں محمد تے تو دعا کرنا چاہنا اے ابو ہریرہ دی ماں میرے بارے تبرہ کر دیئے میرے تے بندہ بول دیئے لیکن میں محمد دعا کر رہا ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے حضرات غور کر دے جانا میں اپنی بات کو ختم کرنے واسطے جا رہے ہیں رویے میرے پیغمبر دے تین رویاں دا تذکرہ کر چکا میرے پیغمبر دا رویہ اللہ دے نال بھی بڑا مضبوط ہے میرے پیغمبر دا تعلق اللہ دے نال بھی بڑا مضبوط ہے ساری رات اللہ دا عبادات دے اندر گزارنا اللہ دے قرآن دیاں تلاوتاں توبہ استغفار کرنیاں میرے پیغمبر دا رویہ ہے نا دوسرا کی بیان کیتے میرے پیغمبر دا رویہ قرآن دے نال بھی بڑا مضبوط ہے تیسرا کا بیان کیتے اپنے صحابہ دے نال میرے پیغمبر نے رویہ بڑا پیارا بنا چھڑے تعلق بڑا مضبوط بنا چھڑے آئیے دعوت فکر لے کر کے آیا کلمہ میرے پیغمبر دا پڑی بیٹھے محبت عشق دا دعویٰ بڑا بھرپور ہے جنت دے اندر جان دا اعلان بھی کرنا پہ اپنے تعلقات مصطفیٰ جیسے بنا لے اپنا کردار میرے مصطفیٰ جیسا بنا لے اپنے رویے میرے مصطفیٰ جیسے بنا لے اپنی حیاتی میرے مصطفیٰ دی سنت مطابق گزار لے سنت مطابق زندگی گزارے گا اپنے بیوی بچیاں دے نال تعلق سنت مطابق بیٹیاں دے نال تعلق سنت مطابق بیٹیاں دے نال تعلق سنت مطابق اپنے مزارے دے غلام تے نوکر دے نال تعلق پیارے پیغمبر دے رویے دے مطابق گزارے گا میرے پیغمبر دی سنت نو اپنائے گا تے ملے گا کی سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا یار اچھی کہہ دیو سبحان اللہ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے سترہ بنان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے سترہ بنان والے مدنی براق والا مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا اللہ پاک دا قرآن فرمایا ان
ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ کو دعا ہے جو کیا سنیا کما حکم کر توفیق عطا فرما، باسیت گناہگار غلطیاں ہو جاندی ہیں، اللہ اپنی حکمت کاملہ حکمت بالغہ دے نال ساڈے سارے دے سارے گناہ معاف فرما۔ ایک ضروری گزارش کراں گا جڑی میں ہر اپنی تقریر تو بات کرنا، خصوصی دعاواں دے اندر میرے والد محترم شیخ الحدیث استاذ العلماء ولی کامل حضرت محمد طیب ماد رحمت اللہ علیہ 53 سال اس علاقے دے اندر شہر فیصل آباد دے اندر گرد و نواح دے اندر مسلک دی جماعت دی دین دی الحمدللہ خدمت کیتی ہے۔ اللہ جتھے میرے بزرگ لیٹے نے کروٹ کروٹ جنت الفردوس عطا یار آمین تے کہہ دیو سبحان اللہ۔ اللہ جتھے میرے شیخ محترم لیتے نے انہاں دی قبر نو نور دے نال منور فرما، جتنے بھی اس میری مجلس دے اندر سائل آئے نے اللہ ہر کسی دی پریشانی دور فرما، جو بھی سنایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ وآخر دعوانا الحمدللہ۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ چیز ہے جہاں کیا لوح و قلم بھی تیرے ہیں۔ یہ تھے فضیلت الشیخ ترجمان مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد عبد الماجد معاذ صاحب، ماشاءاللہ بہت ہی پیارے انداز میں رویے میرے حضور کے اس حوالے سے گفتگو فرما رہے تھے۔